قل انما انا بشر مثلكم يوحى الي انما الهكم اله واحد فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا۔ سامعین محترم، سورۃ الکہف دی آخری آیت تسا احباب دے گوش تلاوت کی تھی۔ اللہ خالق و مالک نے سورۃ الکہف دے اندر قیامت دے قریب پیدا ہون والے خطرناک فتنیاں دا تذکرہ فرمایا، اور انہاں سارے فتنیاں دا ذکر فرما کے آخری آیت اندر انہاں فتنیاں تو بچن دا بڑا ہی آسان ترین نسخہ بھی بیان کر دے۔ قیامت دے فتنیاں جو بہت بڑا فتنہ دنیا دے مال دی محبت ہے، او دا ذکر سورۃ الکہف اندر اللہ نے بیان کیتا ہے۔ فرمایا دو دوست سن، دو یار سن، ایک آپس دے اندر گفتگو کردے آندا ہے تینوں دنیا اندر جین دا پتہ ہی کوئی نہیں، میرے کو مال بھی بڑا ہے، میرے کو دولت بھی بڑی ہے، میرے کو اولاد بھی بڑی ہے، میرے کو پتر بھی بڑے نے، تینوں دنیا دی زندگی جین دا کی پتہ ہے؟ مال کما، مال دی ریل پھیل، اے ہی دنیا دی عزت تے کامیابی۔ تے دوسرا یار انہوں آندا ہے یار جی اللہ نے تینوں مال دیتا ہے تے تکبر نہ کر، دکھلاوا نہ کر، فخر نہ کر، رب دی لاٹھی بڑی بے آواز ہے، جدو اللہ دا عذاب آ جائے تے پھر کوئی بچا نہیں سکدا۔ ویندے نہیں بڑے بڑے سرمایہ دار، بڑیاں بڑیاں پگاں والے، بڑے بڑے جبیاں والے، بڑے بڑے کبیاں والے، جدو زبان تو تکبر وانا کوئی جملہ نکلیا اللہ نے سارا کچھ تباہ و برباد کر کے انتہائی ذلیل اور رسوا کر کے رکھ دیتا ہے۔ تو مال دا فتنہ بڑا خطرناک فتنہ سی، اللہ نے سورۃ الکہف اندر ذکر فرمایا۔ قیامت دے قریب دجال دا فتنہ بڑا سخت فتنہ ہونا ہے، اتنا سخت فتنہ کہ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہر نبی نے اپنی امت نو دجال دے فتنے کولوں ڈرایا، خبردار کیتا ہے، اور خود نبی علیہ الصلوۃ والسلام نے بھی اتنا خبردار کیتا ہے اور اتنا سخت فتنہ کہ آپ ہر نماز دی آخری رکعت اندر دجال دے فتنے کولوں اللہ دی پناہ طلب کریا کر، اتنا سخت فتنہ۔ او دا تذکرہ بھی سورۃ الکہف اندر ہے۔ نبی علیہ السلام فرماندے نے، صحیح مسلم دی روایت ہے، من حافظ 10 آیات من اول سورۃ الکہف اسم من فتنۃ الدجال، جیڑا بندہ سورہ کہف دیاں پہلیاں 10 آیتاں زبانی یاد کر لیندا ہے، انہاں دا معنی یاد کردا ہے، ترجمہ یاد کردا ہے، انہاں اندر جو اللہ نے عقیدہ بیان کیتا ہے وہ عقیدہ اپناندا ہے، جو عمل بیان کیتا ہے او دے مطابق زندگی گزاردا ہے، اللہ انہوں دجال دے فتنے کو لو محفوظ فرما لی۔ تو سورۃ الکہف اندر یاجوج ماجوج دا فتنہ ہے، یہ بھی قیامت دے قریب فتنہ ہونا ہے، بہت بڑی نشانی تے قیامت دا بہت بڑا فتنہ یاجوج ماجوج دا ذکر بھی سورۃ الکہف اندر اللہ نے بیان کیتا ہے، اور دیگر جتنے دنیاوی اعتبار نال فتنے سن انہاں دا اللہ نے اجمالی طور تے ذکر فرمایا ہے۔ قرآن دا انکار، حدیث دا انکار، ختم نبوت دا انکار، اللہ نال شرک کرن دا فتنہ، سنت دی مخالفت دا فتنہ، ان سارے فتنیاں دا ذکر بھی اللہ نے سورۃ الکہف اندر کیتا ہے، اور دا علاج بھی پہلی آیت اندر کر دیتا ہے، الحمدللہ الذی انزل علی عبدہ الکتاب ولم یجعل لہ عوجا قیما لینذر بأسا شدیدا من لدنہ وَيُبَشِّرَ الْمُؤْمِنِينَ الَّذِينَ يَعْمَلُونَ الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ أَجْرًا حَسَنًا۔ فرمایا اے قرآن، اے دین، اے شریعت، اے وحی اللہ دی نازل کردہ ہے، اے سیدھا دین ہے، اے خبردار کردہ ہے انہاں لوگاں نو جڑے اللہ دی نافرمانی کردے نے، اللہ دی بغاوت کردے نے، دین اسلام دیاں دشمنیاں اندر اسلام دی مخالفت کر کے زندگی گزار دے نے۔ فرمایا انہاں نو ڈر جانا چاہیے کہ انہاں واسطے بڑا سخت اللہ نے عذاب تیار کیتا ہے، تے جیڑا بچدا ہے نیک اعمال کردا ہے اللہ نے اجر بھی انہاں واسطے بڑا بڑا عطا کیتا ہے۔ تو بہرحال اس ساری گفتگو کرن دا لبے لباب خلاصہ اے وے کہ
سورۃ الکہف اندر اللہ نے فتنے دا ذکر فرمایا. فتنہ آندے نے ہر وہ چیز جیڑی انسان نو دین تو دور کر دے وے, ایمان تو دور کر دے وے, اسلام تو دور کر دے وے, رب تو دور کر دے وے, پیغمبر تو دور کر دے وے. تو اللہ تعالی نے ہر فتنے تو بچن دا علاج آسان ترین نسخہ آخری آیت اندر بیان کیتا ہے. اگر بچنا چاہتے ہو تو اے طریقہ اختیار کرو, رب ہر قسم دے فتنے بچائے تو بچا لے گا, ہر قسم دے فتنے تو محفوظ رہے گا. ذرا قرآن دی اس آیت تے غور فرماؤ, کیا علاج رب نے بیان کیتا ہے. فرمایا قل انما انا بشر مثلکم یوحی الی انما الہکم الہ واحد فمن کان یرجو لقاء ربی فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادت ربی احدا. فرمایا قل اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اعلان کر کے کہہ دیو انما انا بشر مثلکم, میں تواڈی طرح بشراں, میں تواڈی طرح جنس انسانیت جو اللہ نے مینوں پیدا فرما دیتا ہے, جنسی اعتبار دے نال, نسل دے اعتبار دے نال میں بھی انسان ہاں. مینوں بھی تواڈی طرح بھوک لگدی ہے, مینوں بھی تواڈی طرح پیاس لگدی ہے. اللہ نے میرے جسم نو جسم ہون دے اعتبار نال نسل انسانی جو پیدا کیتا ہے, پر میرا تواڈا فرق کی ہے, یوحی الیہ, میرے ور رب دی وحی اوندی ہے, میرے ور رب دا پیغام آوندا ہے. تواڈا میرا مقام مرتبہ ایک جیسا نہیں. جنس ہون دے اعتبار نال ساریاں او چیزاں, سارے او لوازمات میرے جسم نو لاحق نے, پر میں شان دے اعتبار نال, مقام دے اعتبار نال تواڈے سارے نالوں اونچا درجہ تے مقام رکھنا وا. یوحی الیہ, میرے ول اللہ دی وحی اوندی ہے, تواڈے ول رب دا پیغام نہیں آوندا. تے رب دا پیغام کی ہے انما الہکم الہ واحد, تواڈا الہ اکو ہی الہ جے, تواڈا معبود اکو ہی معبود جے. تواڈا حاجت روا, تواڈا مشکل کشا, تواڈا داتا, تواڈا دستگیر, تواڈا علی کل شیء قدیر اکو ہی عرش والا رب جے. ڈوبیاں تارن والا بھی ہوئی جے, دریاں ڈوبن والا بھی ہوئی جے, اولاداں دین والا بھی ہوئی جے, اولاداں کھو لین والا بھی ہوئی جے, رزق عطا کرن والا بھی ہوئی جے, رزق بند کر دین والا بھی ہوئی جے. وہی رزق کھولدا ہے, وہی رزق بند کردا ہے. یہ سارے اختیار تواڈے رب کول نے. لہذا اگر تسی ہر قسم دے فتنے کولوں بچنا چاہندے ہو تے پھر اکو ہی علاج ہے, ومن کان یرجو لقاء ربی, جیڑا بندہ اپنے دل اندر اپنے اللہ دی ملاقات دا شوق پیدا کر لیندا ہے, جنوں اپنے اللہ نال ملن دا شوق تے شوق لگ جاندا ہے. ومن کان یرجو لقاء ربی فلیعمل عملا صالحا, پھر وہ کسے قسم دا شرک نہیں جے کردا, کسے قسم دیاں نافرمانیاں نہیں جے کردا, پھر او دا ایمان مضبوط ہوندا ہے, او دا اسلام اعلی ہوندا ہے, ہر دن نیک اعمال کردا ہے, ہر لمحہ اللہ دی فرما برداری اندر گزردا ہے, ہر لحظہ پیارے پیغمبر علیہ السلام دے اسوہ حسنہ دے مطابق گزردا ہے. فمن کان یرجو لقاء ربی فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادت ربی احدا. پھر اللہ دی ملاقات دا جڑا شوق تے جذبہ ہے انہوں شرک دے فتنیاں کولوں بچاندا ہے, انہوں بدعات دے فتنیاں کولوں بچاندا ہے, انہوں دین دے حوالے نال ہر قسم دے غلط عقیدے کولوں بچاندا ہے. اللہ دی ملاقات دا شوق ہی ایسا علاج ہے, انسان دی دنیا بھی بہتر ہو جاندی ہے, انسان دی آخرت تے قبر و برزخ بھی بہتر رب کر دیندا ہے. تے جس بندے دے دل اندر اللہ دی ملاقات دا شوق پیدا
پیدا نہ ہوئے اور دنیا دے فتنے اندر ہی جناب گھیریا جاندا ہے، دنیا دے فتنے اندر ہی لت پت ہو جاندا ہے، دنیا بھی برباد کر پیندا ہے، آخرت بھی برباد کر پیندا ہے۔ قرآن دیاں کئی آیتاں اس بات تے دلالت کردیاں نے، چند مقام قرآن دے ذرا ایمان تازہ کرن واسطے اللہ دا قرآن اعلان کردا ہے، فرمایا قد خسر الذین کذبوا بلقاء اللہ، جس بندے نے اللہ دی ملاقات دا شوق پیدا نہ کیتا او دی دنیا آخرت برباد ہو گئی۔ قد خسر الذین، او لوگ گھاٹے اندر چلے گئے، نقصان اندر چلے گئے، کتے رب دا قرآن اعلان کر رہے ہیں الذین اتخذوا دینہم لہوا ولعبا وغرتہم الحیات الدنیا، فرمایا جنہ بندیاں نے اللہ دے دین نو تماشا بنا لیا ہے، اللہ دے دین نو کھیل بنا لیا ہے، جدا جی جاندا ہے جویں دا جی جاندا ہے، کوئی عمل کردا ہے اللہ دے دین اندر داخل کر دیندا ہے، آندا ہے اے وی عمل نیکی دا ہے، آندا ہے اے وی عمل اجر و ثواب دا ہے، دین نو ہی تماشا بنا لیا ہے، خود نبی دی سیٹ تے بہم دیاں کوششاں کردا ہے، بدعات جاری کردا ہے، خرافات جاری کردا ہے، اپنی مرضیاں دے نال دین اندر سختیاں کردا ہے، جڑے دین دے احکام نے انہاں دے خلاف عرضہ سرائی کردا ہے، جڑے سنت دے احکام نے انہاں دے بارے زباناں کھولدا ہے، مسنون اعمال دے خلاف عرضہ سرائی کردا ہے، بدعات دی بڑی ترویج کردا ہے، فرمایا جنہاں دین نو تماشا بنا لیا وغرتہم الحیات الدنیا، تے انہاں نو دنیا دی زندگی نے دھوکے اندر پا دیتا ہے، دنیا دے فتنے اندر مبتلا ہو گیا۔ اللہ وجہ کی ہے؟ فرمایا وجہ اے وے کہ انہاں نے میری ملاقات نو بھلا دیتا ہے، میری ملاقات دا شوق پیدا نہیں ہویا تے دین نو ہی تماشا بنا لیا، جو دل کردا ہے، اور کدے قرآن اعلان کر رہے ہیں حبطت اعمالہم، فرمایا جنہ رب دی ملاقات نو بھلا دیتا ہے میں انہاں دے سارے اعمال برباد کر دینا، جدوں انہاں نو میری ملاقات دا ہی شوق نہیں تے انہاں دے سارے عمل برباد، میرے کول انہاں واسطے کوئی حصہ نہیں۔ کدے قرآن اس انداز نال اس بات دی خطرناکی نو بیان کردا ہے، فرمایا فذوقوا بما نسیتم لقاء یومکم ھذا انا نسیناکم وذوقوا عذاب الخلد بما کنتم تعملون، فرمایا چکور جہنم دا عذاب، ہمیشہ دا عذاب، شفت ترین اللہ دی عذاب والی جگہ اندر رہ کے زندگی گزارو، اج تواڈے واسطے جہنم دا ایندھن ہے کیوں؟ تساں میری ملاقات نو بھلا دیتا، تساں سمجھے 60 سال زندگی ہے، 70 سال زندگی ہے، بس دنیا ہی کما لئیے، دنیا دی زندگی تے راضی ہو گئے، دنیا دا مال، دنیا دیاں کوٹھیاں، دنیا دا بینک بیلنس، دنیا دنیا دنیا، صبح بھی دنیا شام بھی دنیا، صبح کردا ہے تے سوچئے وے، جیب تو شروع ہوندی ہے پیٹ تے مک جاندی ہے، پیٹ تو شروع ہوندی ہے جیب تے مک جاندی ہے، ہر لحاظ نال دنیا دی زندگی اندر وقت گزاردیاں ایدی کیفیت بن گئی ہے ویل لکل ہمزۃ لمزہ الذی جمع مالا وعددا، رب دی ملاقات نو بھول گیا، فرمایا تباہ ہو گیا، برباد ہو گیا، چگلیاں کرنے والا، عیب جوئیاں کرنے والا، مال دی حوث تے مال دی لالچ والا، صبح بھی مال تے شام بھی مال، مال کماندا رہندا تے گندا رہندا، جوڑدا رہندا تے گندا رہندا، اج لاکھ ہو گیا تے اج 2 ہو گیا، اج 4 ہو گیا، گندا رہندا، دنیا دے پیسے نے اینو اللہ دی ملاقات تو غافل کر دیتا ہے، کتنا غافل ہویا ہے، فرمایا الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون کلا لو تعلمون علم الیقین لترون الجحیم ثم لترونها عین الیقین ثم لتسألن یومئذ عن النعیم،
فرمایا مال دی کثرت نے، مال دے اندر ایک دوسرے تو اگے بڑھن دے لالچ نے تانوں اینا غافل کر بیٹھا ہے، قبراں دے اندر جا پہنچے ہو پر دنیا دی ہوس ختم نہیں ہوئی۔ حتی زرتم المقابر، بڑے بڑے قبرستان ویکھے، بڑے بڑے دیاں موتاں ویکھیاں، پر سارے معاملات اے دل اندر اللہ دی ملاقات کا شوق پیدا نہ کر سکے۔ فرمایا دنیا بھی برباد ہے، آخرت بھی برباد ہے، القریب انہوں لگ پتا جائے گا اللہ دی ملاقات کا شوق پیدا نہ کرن دی وجہ تو کل قیامت والے دن اللہ نے کتنا بڑا عذاب تیار کیتا ہے۔ اور کیویں پتا لگے گا؟ اللہ اکبر، میرے پیغمبر علیہ السلام دا فرمان صحیح البخاری، صحیح مسلم، دیگر حدیث دیاں کتاباں اندر نبی علیہ السلام فرماندے نے من احب لقاء اللہ احب اللہ لقاءہ، جیڑا بندہ اللہ دی ملاقات دا شوق پیدا کر لیندا ہے اللہ بھی او دی ملاقات دا شوق رکھدا ہے۔ جیڑا اللہ نال ملاقات دا شوق پیدا کر لیندا ہے اللہ نال ملن دا ذوق پیدا ہو جاندا ہے، اللہ نو بھی بڑے چاہ ہوندے نے اے بندہ دنیا دی زندگی گزار تے موت دے نال ہم کے نال ہو کے میرے دربار اندر آئے تے رب بھی انہوں ملنا چاہندے نے۔ فرمایا رب بھی شوق رکھدا ہے اس بندے نال ملاقات دا۔ ومن کریہ لقاء اللہ کریہ اللہ لقاءہ، تے جیڑا بندہ اللہ دی ملاقات نو پسند نہیں کردا او دے دل اندر اللہ دی ملاقات دا شوق نہیں، رب نو بھی کوئی شوق نہیں او دے نال ملاقات کرن دا۔ کتنی بدبختی، کتنی بد نصیبی ہے کہ اللہ اس بندے دی ملاقات ہی پسند نہیں کردے۔ ذرا معاشرے اندر کیفیت دوڑاؤ نا، جہدے نال پیار ہوئے نا او دے نال ملاقات دے دل کردا ہے، او گھنٹہ 2 گھنٹے 4 گھنٹے بھی بہ جائے تے ملاقات دا اتنا شوق ہوندا ہے بندہ آندا بہ جا یار کتنے ٹر چلنا ہے، ٹوری جانے بہ جا کوئی 4 گلاں ہور کر لئیے۔ اے محبت دا اعلیٰ ترین معیار ہے۔ پتہ کی لگا جس بندے نو رب نال پیار جنہ بہتا ہوئے گا اونا اللہ دی ملاقات دا شوق ہوئے، اور اللہ دی ملاقات دی شوق دی میرے نشانی جو قرآن نے بیان کیتی ہے وہ عقیدہ توحید اندر بھی اونا مضبوط ہوئے گا، عقیدہ سنت اندر بھی اونا مضبوط ہوئے گا، او دے دن رات اللہ دی فرما برداری اندر گزرن گے اور رب دیاں نافرمانیاں نہیں کرے گا۔ جدو حدیث بیان کی تھی تے اماں جی حضرت عائشہ صدیقہ کہہ دیو رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے اللہ دے نبی جی اسی تے موت نو ناپسند کرنے ہاں، کوئی بندہ مرنا تے نہیں نہ چاہندا، دنیا دی زندگی ہے تے رب دی نعمت ہے تے نعمت ہی ہویا کردی اللہ دے نبی جی اللہ دی ملاقات دا شوق رکھن نال اے تے پھر اس طرح ہویا کہ بندہ موت دا شوق رکھے کہ کدوں میں موت دے نال ہم کنار ہوواں تے اللہ نال ملاقات ہو جائے، کیونکہ اللہ دی ملاقات دا واحد ذریعہ انسان دی موت تو بغیر ملاقات نہیں۔ اے ہوئی وجہ ہے کہ موت اہل ایمان واسطے مومن بندے واسطے بہت بڑا رب والوں تحفہ بھی ہے، انعام بھی ہے۔ کیوں؟ اس موت کی وجہ تو انسان اپنے رب نال ملاقات کر لے گا تے جدو رب نال ملاقات ہوئے گی بندہ دنیا دے ہر دکھ ہی بھول جائے۔ اما جی حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام دی زندگی دے آخری ایام نے آپ دی تکلیفاں نے تے اما جان فرماندیاں نے واہ کر واہ ابا، آئے ابو جان تانوں کنی تکلیف ہے تے میرے پیغمبر فرماندے نے پیاری فاطمہ نہ پریشان ہو، اج تو بعد تیرے باپ تے کوئی تکلیف نہیں آئے گی، کیوں تیرے باپ نے موت دا جام پی کے رب نہ ملاقات کر لینی ہے تے اللہ دی ملاقات انسان نو ہر دکھ ہی بھلا دیندی ہے۔ اللہ دی ملاقات دا شوق اتنا بڑا انعام، اور ایسا یہ انعام ہے صحیح ابن حبان کی روایت ہے میرے پیغمبر علیہ السلام دعاواں کریا کرتے، ذرا غور کریا جے ساڈیاں بھی دعاواں اپنیاں دعاواں تے بھی غور کرنا، اپنیاں خواہشات تے بھی غور کرنا۔ ساڈی دعا کی ہے اللہ گڈی دے دے، اللہ کار دے دے، اللہ اولاد دے دے، اللہ رزق دے دے۔ ساڈیاں دعاواں دا اکثر جڑا دنیا تک محدود ہے، پر میرے پیغمبر علیہ السلام دیاں دعاواں میرے پیغمبر کی دعا کریا کر دے، ابن حبان دی روایت ہے آپ فرمایا کر دے اسالک لذت النظر الی وجہک، عرشاں والیا
میں تیرے چہرے دے دیدار دا سوال کرنا اللہ تیرے چہرے نو ویکھن دی جیڑی لذت اور مزہ ہے میں اس مزے تے لذت دا سوال کرنا وشوق الی لقائک اللہ تیری ملاقات دا جڑا شوق ہے میں تیرے کولوں او دا سوال کرنا سوال کر دے اللہ دی ملاقات دا اللہ وہ شوق مینوں عطا کر دے کیونکہ یہ شوق ہی ایسا ہے جڑا انسان نو ہر فتنیاں کولوں بچاندا ہے کس قدر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اللہ نال ملاقات دا شوق دی ذرا آپ دی پوری زندگی تے نظر دوڑانا قرآن نے نقشہ کیتے ہے فرمایا قل انما انا بشر مثلکم یوحی الی انما الہکم الہ واحد فمن کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادت ربہ احدا میرے پیغمبر علیہ السلام نو اللہ نال ملاقات دا کنا شوق ہے صحیح البخاری اندر ہے حالی میرے پیغمبر علیہ السلام نو نبوت نہیں اللہ نے عطا فرمائی کہ میرے پیغمبر فرماندے نے اللہ نے مینوں تنہائی دا شوق عطا کر دیتا خلوت دا شوق پیدا ہو گیا کئی دن میرے پیغمبر علیہ السلام غار حرا اندر جا کے اللہ دی ملاقات واسطے تڑپ دے اللہ دی عبادت کر دے آپ تنہائی اندر اللہ دی پیدا کردہ مخلوقات تے نظر دوڑان دے آپ اللہ دیاں پیدا کردہ چیزاں تے غور و فکر کر دے زمین و آسمان دی پیدائش تے غور و فکر کر دے اے ساریاں فکراں کر کے میرے پیغمبر اپنے اللہ دی ملاقات دا شوق اپنے دل اندر پیدا کر دے پھر کس قدر شوق میرے پیغمبر نو اللہ نال ملاقات دا فرمایا جنوں اللہ نال ملاقات دا شوق پیدا ہو جائے او دا کیفیت او دی نشانی ہے وے فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادت ربہ احدا اور رب نال شرک نہیں کردا توحید دے معاملے اندر غیرت مند ہوندا ہے اور نیک اعمال کردا ہے سنت دے مطابق غیرت مند ہوندا ہے سنت دے معاملے اندر بڑا غیرت والا ہوندا ہے میرے پیغمبر نو اللہ نال ملاقات دا شوق ویکھنا ہوئے آپ دی پوری زندگی عقیدہ توحید تے نظر مار لو جویں میرے پیغمبر نے عقیدہ توحید پھیلایا ہے اور عقیدہ توحید واسطے آپ نے جویں دکھ اٹھائے نے اے سارے دکھ اس بات تے دلالت کردے نے کہ میرے پیغمبر علیہ السلام نو اللہ نال ملاقات دا کتنا شوق سی کتنا شوق اللہ نال ملاقات دا پہلی وحی نازل ہوئی اقرا بسم ربک الذی خلق دوسری وحی نازل ہوئی یا ایھا المدثر قم فانذر وربک فکبر اے میرے پیغمبر علیہ السلام کھڑے ہو جاؤ اللہ دی توحید دا اعلان کر دیو میری توحید دا پرچار کر دیو میرے پیغمبر علیہ السلام نو حکم ہویا ہے تے آپ نو کتنا شوق ہے صحیح البخاری اندر کوہ صفا تے چڑھ گیا فرمایا اے میرے خاندان دیو لوگو فانی نذیر لکم بین یدی عذاب شدید میں تھانو اللہ دی طرفوں سخت ترین عذاب والو خبردار کرنا ہے جے تسی شرک تو بعد نہ آئے لات منات عزا ہبل دی پوجا کرن تو بعد نہ آئے تے یاد رکھیا جے رب نے تواڈے واسطے بڑا بڑا عذاب تیار کر دیتا جے کیسی غیرت پورے مکے اندر نبی علیہ السلام تنے تنہا کھڑے ہو کے اللہ دی توحید دا ڈنکا بجا دیتا ہے ایک کس بات دی علامت ہے آپ دے دل اندر اللہ دی ملاقات دا شوق اتنا سی کہ جدوں میں رب دے دربار اندر جاواں رب نال ملاقات کراں میری عقیدہ توحید دی غیرت اللہ دے سامنے آئے اللہ مینوں کیا شان کیا مقام اور کیا مرتبہ عطا کرے توحید دے معاملے اندر غیرت مند ہوندا ہے کتنا نبی علیہ السلام غیرت مند نبی علیہ الصلوۃ والسلام مکے دے بازار اندر نکل جاندے گلی گلی اندر اعلان کر دے قولو لا الہ الا اللہ تفلحو تے میں روایات اندر پڑھیا آپ دا چاچا ابو لہب جیڑا پیچھے پیچھے جاندا نال نبی علیہ الصلوۃ والسلام دے
टखने मुबारक दे उत्ते पत्थर मारदा, आप दे टखने लहू लुहान करदा ते नाल ज़ुबान तो आंदा ओ लोगो इस पैगंबर अलैहिस्सलाम दी बात न मन्निया जे, ए माल अल्लाह झूठ बोल दे जे। कितना दुख दिता नबी पाक नु मक्के वालियां ने, पर आपने तौहीद दा प्रचार के संदाज नाल करके वखाया। बड़े बड़े मक्के वाले आके दावे करते रहे, बड़िया बड़िया पेशकशां होईयां, कुरान ने नक्शा कितिया, मक्के वाले आंदे ने बद्दू लहू तुदहिनु फयुदहिनून। अल्लाह दे नबी जी कोई तौहीद बयान करन अंदर नरमी करो, काम लो, नरमी अंदाज इख्तियार करो, कोई थोड़ा जिहा तुसी नरम हो जाओ, कोई असी नरम हो जाने, रल मिल के काम हो जाए। पर रब ने फरमाया सोनिया मेरी मुलाकात का शौक है ते तौहीद दे मामले अंदर नरमी नहीं। ऐलान करके कह दियो कुल या अय्युहल काफिरून ला आबुदु मा ताबुदून। नहीं जे नरमी तौहीद दे मामले अंदर, नहीं जे हिकमत, नहीं जे मसलियत तौहीद दे मामले अंदर, तौहीद वही जे ला इलाहा इल्लल्लाह डंके दी चोट बयान करना, जिन्नियां तकलीफां देना चाहते हो दे लो। ते मक्के वालियां ने भी घट नहीं कीता। किते मेरे पैगंबर अलैहिस्सलाम दी कमर मुबारक ते गंदियां ओजड़ियां रखियां गईयां, किते आप दी गर्दन दे अंदर कपड़ा पा के पट चाड़े गए, केड़ा केड़ा अंदाज इख्तियार नहीं कीता गया। पर आपने तौहीद बयान कर अंदर कंप्रोमाइज नहीं कीता। किस बात की दलील है? फमन कान यरजू लिका रब्बी फलियामल अमलन सालिहा वला युशरिक बिइबादति रब्बी अहदा। मेरे पैगंबर अलैहिस्सलाम नु तौहीद दी वजह तो 13 साल मक्के अंदर बड़े दुखा नाल गुजारना पिया, बड़ियां तकलीफां नाल गुजारना पिया। हत्ता के ओ बैतुल्लाह जिन्हों अल्लाह ने मकाम अता कीता, इन्ना अव्वल बैतिम बुज़िया लिन्नासि लल्लज़ी बिबक्कता मुबारकम व हुद्दल लिल आलमीन फीहि आयातुम बैयिनातुम मकाम इब्राहिम। जमीन ते रब दा पहला तारे ओ बैतुल्लाह जिन्हों जनाबे इब्राहिम ने तामीरे नो करके दुआ की थी, रब्बना वबअस फीहिम रसूलम मिनहुम यतलू अलैहिम आयातिका व युज़क्कीहिम व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा इन्नका अंतल अज़ीज़ुल हकीम। जिदी आबादी दियां दुआवां, जिदे अमन दियां दुआवां, और जिस आबाद करके जिदे वास्ते मेरे पैगंबर नु जनाबे इब्राहिम अलैहिस्सलाम ने मंगया, उस मक्के जो मेरे पैगंबर अलैहिस्सलाम नु निकाल दिता गया, आप नु हिजरत करन ते मजबूर कर दिता गया। ऐसा अंदाज उन्हें इख्तियार कीता कि कुरान ने नक्शा खींचा, फरमाया व इज़ यमकुरु बिकल्लज़ीना कफरू लियुस्बितूका औ यक़्तुलूका औ युखरिजूका व यमकुरून व यमकुरुल्लाह वल्लाहु खैरुल माकिरीन। फरमाया वेला याद करो जिदों तुहानू मक्का मुकरमा चो निकालिया गया, किन्ना मजबूर कीता है। मेरे पैगंबर निकल रहे ने ते बार बार बैतुल्लाह दी मोहब्बत मेरे पैगंबर नू सता रही है। आप मुड़ मुड़ के वेंदे ने ते नाले अखां चों आंसू जारी ने। इस अंदाज ना मेरे पैगंबर ने तौहीद वास्ते ऐ भी दुख बर्दाश्त कर लिया। साहिब दिल ने बड़ा नक्शा खींचा, फरमांदे ने मुड़ मुड़ पै वेखन नाले हंजू ने केरिया, अल्लाह ने चुक लिया इथों रिज़्क दियां ढेरिया, करसाना करसा फिर ज़ियारतां तेरिया। अल्लाह नू मालूम है सी बात तकदीर दी, चौक मदीने वाले
فرماندے نے چاندہ سی دل ایتھے پڑھدا نمازاں میں لوکاں دے کنی پاندا نیک آوازاں میں پر تیری اولاد نہیں ہو نیک خمیر دی چوک مدینے والے توحید واسطے مکہ مکرمہ تو ہجرت کر کے مدینہ منورہ پہنچ گیا اس انداز نال آپ نے توحید واسطے دکھ برداشت کیتے بدر دا میدان سجیا توحید دی وجہ تو احد دا مارکا لگیا توحید دی وجہ تو احد اندر آپ دے دانت مبارک دا ایک حصہ بھی شہید کر دیتا گیا توحید دی وجہ تو آپ دے سر مبارک اندر لوہے دے کھوتیاں کڑیاں بھی کھب گئیاں آپ دے سر مبارک جو لہو بھی نکلنا شروع ہو گیا آپ دے جسم جو لہو دے قطرات نکلے توحید دی وجہ تو غزوہ خیبر ہویا خندق ہویا تاکہ پھر وہ ویلا آیا جدو اللہ نے میرے پیغمبر علیہ السلام نو مکے دا فاتح بنا دیتا ہے تو میں دسنا یہ چاہنا پوری زندگی میرے پیغمبر علیہ السلام دی اللہ نال ملاقات دے شوق دے نال گزری ہے پھر رب نے سن 10 ہجری ہے آپ حج کرنے واسطے آئے اللہ نے ایتا نازل فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورزیت لکم الاسلام دینا اللہ دے نبی جی دین تواڈے تے مکمل ہو چکے ہیں تساں دین پہنچان دا حق ادا کر دیتا ہے ہر لحاظ نال عملی نمونہ پیش کر دیتا ہے لہذا ان تیاریاں کرو تواڈا وقت اجل آ گیا ہے 23 سال جس مقصد واسطے تڑپ دے رہے ہو کدو موقع آئے میں اللہ نال ملاقات کر لواں اللہ دے نبی جی ہن ویلا قریب آ گیا ہے ہن اللہ دے ملاقات دی تیاریاں کرو آپ نے اللہ دی ملاقات دی تیاریاں شروع کر لئیاں تیاریاں ہوندیاں گئیاں آخری سال آپ نے 2 مرتبہ جناب جبریل دے نال قرآن دا دور کیتا ہے اللہ نال ملاقات دا شوق ہے اللہ نال ملاقات دا اتنا ذوق ہے دن گزر دے گیا پھر سن 11 ہجری ہے صفر دا مہینہ 29 صفر ہے میرے پیغمبر علیہ السلام اپنے ایک صحابی دی نماز جنازہ پڑھائی ہے نماز جنازہ تو بعد بقی قبرستان اندر آپ اپنے جانثار نو دفن کرنے واسطے چلے جاندے نے قبر دی تیاری ہو رہی ہے تے میرے پیغمبر علیہ السلام قریب بیٹھ کے تے قبر ول ویکھی جا رہے نے تے آپ نو اللہ نال ملاقات دا شوق تے ذوق کتنا ہے آپ اس تڑپ اندر ہی زندگی گزار دیاں اس کیفیت نال قبر تے بیٹھے نے کہ صحیح البخاری اندر ہے نبی علیہ السلام دا درد سر شروع ہو جاندا ہے تے سر درد کدوں ہوندا ہے جدوں بندہ کسی چیز نو اتنا سوچنا شروع کر دے کہ وہ ٹینشن ہی فکر ہی وہ بن جائے بس انہوں ایک ہی گل کی فکر ہے نبی علیہ السلام اللہ دی ملاقات دا کتنا شوق رکھ دے کہ آپ وہ قبر ویکھ کے اتنا سر درد شروع ہو گیا اللہ میرا جان سال تے تیرے نال ملاقات کر بیٹھا ہے 23 سال بات سنیے تہاڈا رب کہہ رہا ہے تہاڈا رب فرما رہا ہے تہاڈا رب حکم دے رہا ہے تہاڈا رب منع کر رہا ہے کدوں موقع آئے میں اس رب دا دیدار کر لواں اس رب نال ملاقات کر لواں اس فکر نے نبی علیہ السلام دے سر مبارک اندر درد شروع کر دیتی ہے اتنی فکر اتنا شوق اتنا ذوق آپ کر تشریف لے آئے اما جان نو فرماتے نے اے پیاری عائشہ میرا سر بڑا درد کر رہا ہے حضرت عائشہ فرماندیاں نے اللہ دے نبی جی میرا بھی سر درد کر رہا ہے فرمایا عائشہ تینوں پریشان ہون دی کی ضرورت ہے اگر اس تکلیف دے نال تو دنیا تو چلی جائے تے تینوں کوئی نقصان نہیں ہوتی وجہ کی ابو مسند احمد دے الفاظ اے پیاری عائشہ میں تینوں آپ غسل دیاں گا وکفنتو کی ودفنتو کی میں آپ کفن دیاں گا آپ دفن کراں گا آپ نماز جنازہ پڑھاواں گا تے اما جان فرماندیاں نے اللہ دے نبی جی تسی تے چاہندے ہو کدو عائشہ دنیا تو جائے تے میں اس حجرے اندر ہور بیوی لے آواں فتبسم رسول اللہ میرے پیغمبر علیہ السلام مسکرا پیندے نے پیاری عائشہ اے تے فقط دیاں باتاں رب بول لے رب جاندا ہے کنے پہلا دنیا تو جانا ہے تے کنے بعد اندر جانا ہے میرے پیغمبر دا درد سر بڑھدا بیماری دی شدت اختیار کر جاندا ہے نبی علیہ السلام عشاء دا ویلا تے بے ہوشیاں تاری نے آپ نو ہوش آیا تے آپ نے سوال
کیتا ہے کہ لوگاں نے نماز پڑھ لی ہے اللہ دے نبی جی تہاڈا انتظار کر رہے نے آپ فرماندے نے مینوں بٹھاؤ غسل کراؤ غسل کرایا گیا نماز پڑھان واسطے تشریف لے جان دی کوشش کی تھی پھر بے ہوش ہو گئے 3 مرتبہ ایسا ہویا فرمایا مرو ابا بکر فلیصلی بالناس ابو بکر نو حکم دے دیو لوگاں نو نماز پڑھائے پہلی نماز میرے ابو بکر نے عشاء دی پڑھائی ہے نبی علیہ الصلوۃ والسلام دے کہ بیماری دی کیفیت دی وجہ تو آپ نے عشاء دی نماز پڑھائی ہے پھر نبی علیہ الصلوۃ والسلام نو اگلے دن کو جو ہوش آیا آپ نے ظہر دی نماز آ کے جناب صدیق دے نال ادا کی دی ہے پھر نبی علیہ الصلوۃ والسلام بیماری دے ایام گزار رہے نے الغرض اللہ دی ملاقات دا شوق آپ نو کتنا ہے آپ فرماندے نے میں خطبہ دینا چاہنا خطبہ ارشاد فرمایا اللہ نے اپنے ایک بندے نو اختیار دے دیتا ہے چاہے دنیا تے رہ لوے چاہے آخرت دی زندگی پسند کر لوے جس پیغمبر نے 23 سال اس پیغام دا انتظار کیتا ہے کنی خوشی نال آپ نے قبول کیتا ہوئے گا فرمایا اس بندے نے رب کو جانا پسند کر لیا میرے صدیق نے رونا شروع کر دیتا ہے ربیع الاول دے دن نے مدینے دا ربیع الاول صحابہ رو رہے نے میرے صدیق دی آنکھاں جھانسو پر تیرے میرے پاکستان اندر ربیع الاول دے مہینے اندر تماشے نبی علیہ السلام دا نام لے کے بدعت و خرافات آپ دا نام لے کے تے ایسے انداز نال دین دیا سنت دیا دجیاں اڑائیاں گئیاں اللہ دی پناہ مدینے دے ربیع الاول تے غور کرنا صدیق دی آنکھاں جھانسو پھر میرے پیغمبر نے حضرت معاذ بن جبل نو یمن روانہ کیتا رضی اللہ تعالیٰ عنہ حضرت معاذ بن جبل نو نصیحتاں فرمایا معاذ ہو سکتا تو واپس آئے تے تیری میرے نال ملاقات نہ ہوئے تو میری قبر تو گزرے میں اللہ نال ملاقات کر چکیا ہوا کہ میرے معاذ دیاں وی چیخاں نکل جاندیاں نے حضرت معاذ رو رہے نے حتیٰ کہ 12 ربیع الاول صبح صادق دا ویلا سورج طلوع ہو چکے ہے نبی علیہ الصلوۃ والسلام دی کیفیت کی ہے پیاری فاطمہ نو بلایا ہے تے پیاری فاطمہ نال کچھ باتاں کیتیاں پیاری فاطمہ دی آنکھاں جھانسو حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے نبی علیہ السلام نے میرے سینے دے نال ٹیک لگائی ہے تے آپ آخری لمحات اندر اللہ دی ملاقات دیاں تیاریاں اندر نے آپ نے دعاواں پڑھیاں اللہ دی ملاقات دیاں تیاریاں لا الہ الا اللہ اللہم انی علی سکرات الموت اللہ موت دیاں بڑیاں سختیاں اللہ میری مدد فرما توحید دے میرے پیغمبر علیہ السلام نے کلمات بولے اللہ دی رفاقت تے اللہ دی ملاقات دا سوال کیتا آخر میرے پیغمبر علیہ السلام دی روح پرواز کر جاندی ہے اما جان فرماندیاں نے توفی النبی صلی اللہ علیہ وسلم فی بیتی و فی یومی و بین نہری و سہری و جمع اللہ بین ریگی و ریگی اللہ تیرا شکر ہے تو عائشہ تے بڑے احسان کیتے نے پر 4 انعام بڑے وڈے کر دیتے نے جدن اللہ دے نبی تیری ملاقات واسطے گیا گھر بھی میرا سی گود بھی میری سی باری بھی میری سی اور آخری وقت اللہ نے میرا لب نبی علیہ السلام دے لب نال اکٹھا فرما دیتا ہے اما جان رو رہیاں نے مسجد نبی وا دروازہ کھول کے صحابہ نو فرمایا اے صحابیو تواڈے نبی وفات پا چکے نے ساری مسجد نبی اندر قیامت صبح برپا ہو گئی ہے سارے صحابہ دی آنکھاں جھانسو نے حتیٰ کہ صحیح البخاری اندر ہے حضرت عمر جیسا دلیر آدمی فرماندے نے جنہوں مینوں یقین ہو گیا جگہ دے پیر دنیا تو وفات پا گئے نے میں اپنے قدماں تے کھڑا نہیں ہو سکیا میں غش کھا کے زمین تے ٹک جانا ذرا کیفیت غور کر مدینے دا ربیع الاول ساڈا ربیع الاول کیویں نبی علیہ السلام نے صحابہ تے غم کیویں آپ دیاں بیٹیاں دیاں آنکھاں جھانسو حضرت انس آنسو بہا رہے نے حضرت انس دیاں آنکھاں جھانسو حضرت فاطمہ فرماندیاں نے یا انس وطابت انفسکم من تاسو علی رسول اللہ تراب اے پیارے انس تے دسو کیویں دل کیتا جس نبی واسطے جاناں قربان کر دیندے سو کیویں آپ دے دے خاک کیتے تساں مٹی پان میں برداشت کیتا ہے کیویں گوارا کر لیا کیویں مٹی پا لئی ہے تے حضرت انس نے بڑی پیاری ترجمانی کی تھی آخری بات فرماندے نے وے انس بلال نبی دے یارو تسی نبی کتے چھڈ آئے انے سونے مکرے تائیں اندر خاک چھپائے
وے تسی تے ایسا ہو پاک نبی تو جانم مارن والے پھر دسو ہاں یار یارانو اندر خاک چھپام دے سن سن زاری ذکر نبی کی اخامیر باون رو رو اکو صحابی اے عرض سناون وس نہ رہ گیا کچھ ساڈے وٹ گئیاں تقدیراں ہوش حواس گم ہو گئے تے بھل گئیاں تدبیراں فمن کان یرجو لقاء ربی فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادت ربہ احدا جے چاہتے ہو ہر قسم دے فتنیاں تو بچے رہیے ایمان محفوظ رہے اسلام محفوظ رہے اللہ دی ملاقات دا شوق پیدا کر کے توحید دے غیرت مند بن جاؤ سنت دے غیرت مند بن جاؤ اللہ ہر فتنے تو بچا کے دنیا آخرت بہتر کر دے گا اللہ صحیح مانے اندر جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ